بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اج تہانوں پتہ ہے کہ 9 تاریخ ہے تے ماشاءاللہ جمعے دا دن ہے، ٹھیک ہے نا؟ ساریاں نوں اللہ تعالیٰ ہدایت دیوے کہ جمعہ جا کے پڑھن۔ تے اج منڈی آئے آں، منڈی آ کے پتہ کرنے آں کہ کی ریٹ ہے اس ٹائم جیہڑا نا سبزیاں the rate کی چل رہیا ہے۔ ٹھیک ہے، تے مہربانی کیتی کرو، لائک سبسکرائب ضرور کر دتا کرو کہ ساڈی وی ذرا حوصلہ افزائی ہوندی رہندی۔ تے اچھی لگے ویڈیو تے شیئر وی کر دتی کرو۔ انشاءاللہ ریٹ پچھاں گے۔ اس ٹائم اسی نویں آلو تے کھڑے آں۔ نواں آلو جیہڑا نا، ایہہ سوات دا نواں آلو ہے، ٹھیک ہے نا، بہترین آلو۔ لالا، شلجم کی ریٹ ہے؟ 400 روپے دھڑی۔ 400 روپے دھڑی، لیکن نواں آلو جیہڑا ہے نا، اوہدا 300 روپیہ ریٹ ہے، 60 روپے کلو منڈی the rate ہے۔ جیہڑے پرانے آلو نیں، تہانوں پتہ ہے، 150 وی ملدے نیں، 200 وی ملدے نیں، لیکن ایہہ نویں آلو نیں، ایندا جیہڑا نا 300 روپیہ ریٹ ہے۔ انشاءاللہ اگے ہور سودیاں دا وی ریٹ the پتہ کراں گے، کیونکہ اج بس اوہی آئٹماں تاں اونیاں ہی ہوندیاں۔ لالا، ماڑو کنے دا پیکٹ ہے؟ 400 روپے دا پیکٹ ہے ماڑو دا۔ اگے تہانوں انشاءاللہ ذرا اج ٹماٹر وکھائیے کہ جنا ٹماٹر دا اس ٹائم زور پے گیا ہویا نا، ٹماٹر دا زور ماشاءاللہ، کیا بات ہے۔ چھوٹے بھائی، کنے دی دھڑی دے رہے ہو؟ 150 دی؟ نہیں، نہیں یار، کیا ہویا؟ ایہہ ویکھو جی، 150 روپے دھڑی، ٹھیک ہے نا؟ شاید جے اگر کوئی بحث کرو تے اوہ 100 روپے کر لوے تاں 100 ہو جائے گا؟ 100 نہیں ہوئے گا، کیونکہ اس ٹائم جے پنجاب ہے، پنجاب جیہڑا ہے نا، پنجاب تہانوں پتہ ہے کہ اک واری جدوں سارے سودے آندے نیں نا پنجاب وچ، تے پنجاب اک واری فیر بہہ جا، بہہ جا کرا دیندا ہے۔ تے انشاءاللہ اگے سودیاں دا وی پتہ کراں گے۔ جی لالا جی، لالا بڑے VIP۔ لالا، ریٹ؟ ریٹ ہو گیا 150۔ 150؟ جے اگر کوئی بحث کرے تے کی لاؤ گے ریٹ؟ بحث نہ کرے گا، جو مرضی کرے، اس توں گھٹ نہیں۔ ایدوں گھٹ نہیں ہے۔ جیب وی نہیں وارا کھاندی۔ وارا نہیں کردا۔ کیونکہ اگلے جیہڑا نا زمیندار نوں وی وارا نہیں کردا، تمہارا ہی ریٹ ایتھے ہی رہے گا۔ اچھا، اچھا۔ اس اتلے اوہ نہیں لے کے آؤنا، اوہ فیر کروڑوں پاسے رہ جاندے نیں۔ ایتھے ہی ریٹ رہے گا۔ میرے خیال نال جدوں پچھ لیندے نیں جی، کوئی شے نہیں۔ ہن 30 روپے کلو ہے، تے فیر وی۔ نہیں، قدر بالکل نہیں ہے۔ کدھر جائے گا؟ یوٹیوب تے آ جائے گا۔ ہاں، اگے انشاءاللہ ہور وی سودے چ آلو جیہڑا ہے نا پرانا 200، 150، 200، 150، پیاز the rate 200، 150 روپیہ دھڑی۔ ماشاءاللہ، اج سودے جیہڑے نا، سودے اج اسی سڑک تے ہی آں، اس سڑک تے سارے سودے آئے نیں۔ کل تہانوں پتہ بارش آئی ہے تے بارش دے وچ جیہڑا نا فیر اج سارے سودے جنے ہن اوہ سڑک تے آ گئے نیں، کیونکہ سڑک جیہڑی نا تھوڑی جہی صاف ستھری ہیگی، تاں واسطے جیہڑے نا سارے سودے سڑک تے۔ السلام علیکم۔ ریٹ ہے؟ گھیا 200 روپے دھڑی جی۔ ماشاءاللہ۔ تے بینگن؟ بینگن 300۔ بینگناں نوں تھوڑا جیہا ریٹ آیا ہے۔ بھنڈی اج تھلے آ گئی۔ بھنڈی اج 600 آ گئی۔ 600 ہے، 650 مقامی ہے تے۔ آہو۔ بوریاں والی 600۔ تے کریلا؟ کریلا 400۔ کریلا وی اج سستا ہو گیا، کل نالوں 100 روپے تھلے آ گیا۔ تے کھیرا؟ کھیرا 250 دی دھڑی۔ چٹے ٹنڈے؟ 700 دی دھڑی۔ شملہ مرچ؟ 300 دی دھڑی جی۔ سب توں وڈی آئٹم وی ذرا دسنا مہربانی کر کے، بند گوبھی۔ 150 دی دھڑی۔ جیہڑی تھوڑی اینوں اسی وڈی آئٹم کہہ سکدے ہاں۔ ایتکی صحیح ایہنے کم پایا وی ساری سودے نوں۔ ایتکی ایہہ سستی جا رہی ہے۔ ساری سستی جا رہی ہے، واقعی گل صحیح۔ اگے تہانوں انشاءاللہ اک تحفہ چل وکھائیے، پیاز وی، بہترین پیاز۔ لیکن جیہڑا نا کل دا تھوڑا جیہا ادرک جیہڑا سی نا، کل تاں مہنگا سی، اج دا پتہ نہیں کہ کی ریٹ آندا، کی ریٹ نہیں آندا۔ ٹھیک ہے نا، کل تھوڑا جیہا مہنگا سی۔ نہیں، صحیح جیہڑا۔ پکی گل ہے۔ کی چکر ہو گیا؟ کل تے اج چ ریٹ ودھ گیا؟ جنگ جو لڑی ہے، تاں کر۔ اچھا۔ وی ادرک the rate کہندے جی تھوڑا جیہا ودھیا ہے۔ 400 توں 600، 550 کہہ رہے نیں۔ باقی ایہہ منڈی ہے، منڈی دا کوئی پتہ نہیں ہوندا۔ ایہہ کسے وقت وی ودھ سکدی۔ مت کہو وی ایندا ریٹ the کوئی اگا پچھا ہوندا رہندا، کوئی ایڈا مسئلہ نہیں ہوندا۔ تے صرف آہ جنگ دی وجہ توں آ کے جیہڑا نا کوئی تھوڑا جیہا سودے الٹ پلٹ ہو رہے نیں۔ کے نیمبو the rate پچھنے کہ نیمبو اج کل تہانوں پتہ ہے بہت مہنگا۔ لالا، السلام علیکم۔ ذرا دیسی نیمبو۔ دیسی نیمبو، برانڈ نیمبو۔ برانڈ، ایہہ واقعی ہوندا برانڈ نیمبو۔ ایہہ ساری منڈی چ 800 روپے کلو ہے، اسی 700 روپے کلو دے۔ یعنی 100 روپے ڈسکاؤنٹ ہے۔ ہاں جی، 100 روپے ڈسکاؤنٹ کلو پچھے۔ دیکھو جی، نیمبو جیہڑا نا، ایس ٹائم جیہڑا نا نیمبو بہت مہنگا ہے، ایہہ گل حقیقت ہے۔ دیسی نیمبو the rate بہت زیادہ ہیگا، 800 روپے کلو دے رہے، ٹھیک ہے نا۔ تے کوئی ویر بھرا ایسا وی ہوندا، کوئی احساس وی کردے نیں، اوہ کہندے جی 700 روپیہ لا لواں گے کلو دا۔ بڑا ودھیا ہے، لیکن اوہنے کہیا گوجرانوالے دا پیاز ہے۔ پیاز ذرا دیکھو۔ لیکن ایندا ریٹ جیہڑا نا، ایس ٹائم 150 روپے دھڑی دے رہے، 30 روپے کلو دے رہے، ٹھیک ہے نا۔ 150 روپے دھڑی، 30 روپے کلو۔ ہاں جی، سکا پیا۔ میں اوہی کہہ رہیا کہ اک تحفہ ہیگا، تحفہ۔ اترامی پیاز جیہنوں کہیا جاندا ہے، پیاز بہت پیارا پیاز۔ کتنا پیاز؟ 30 روپے کلو۔ ہاں جی، 30 روپے کلو جی، 30۔ 1000، 1000، 1100، 1200، عربی جے ہوئے جی، مختلف عربی the rate ہوندا ہے۔ گھیئے the rate? گھیئے the rate کی؟ گھیا بھائی نے 40 روپے کلو، 200 دھڑی۔ 200 روپے دی دھڑی، 40 روپے کلو۔ فریش گھیا۔ اوہ میں کر دے گا۔ لالا، گاجراں کی ریٹ ہے؟ گاجراں بھائی 500 روپے دھڑی۔ 500 روپے دھڑی، کڑی دی کڑی، 500 دی دھڑی، ٹھیک ہے نا؟ ایہہ اوہ گاجراں نیں کہ جنہاں پورے 4 مہینے جیہڑا نا، ایہہ 150 توں اتے نہیں گئے، ٹھیک ہے نا؟ گاجراں ویچن والے وچارے رو رو کے بہہ رہے۔ اج اوہ گاجر ہے جیہڑی 500 نوں دھڑی وکدی پئی۔ چھوٹے بھائی، مرچاں کی ریٹ ہے؟ 500 روپے دھڑی، کالیاں مرچاں 500 روپے دھڑی۔ تے دیسی کھیرا؟ ہیں، اوہ والا؟ 300، 300 روپے دھڑی ہے، دیسی کھیرا 300 روپے دھڑی۔ لیکن جیہڑا دوسرا کھیرا ہے، اوہ اج 200 وی ملدا پیا، 250 وی ملدا پیا، اوہ مختلف ریٹ ہے۔ دھنیا 200 روپے دھڑی، 250 روپے دھڑی، ٹھیک ہے نا؟ تے چھوٹے بھائی، کی ریٹ ہے شملہ مرچ؟ 300 دی 5 کلو، 60 روپے کلو۔ 60 روپے کلو منڈی the rate ہے۔ ظاہر ہے تسی ایہہ کہندے نیں کہ بس اسی ایتھے ریٹ دے رہے ہاں۔ بھئی، جیہڑے آندے نیں نا، اوہناں نے خرچہ، اج کل پرچیاں بہت ودھیاں ہوئیاں نیں۔ جتھے اگے کرایہ اڈا دیندے سی 100 روپیہ، ہن 200-250 روپیہ اڈا لے رہے نیں۔ نال پرچی علیحدہ ہوندی، 200 روپیہ پرچی ہو گئی ہے۔ بھئی، اوہناں نے اوہ خرچے وی وچ پاونے ہوندے نیں۔ تسی نرا صرف ایتھوں دا اینا ریٹ لو کہ بھئی ایتھے ریٹ تاں ایہہ ہیگا۔ ظاہر ہے اوہناں بچیاں جوگے وی رزق کماونا ہوندا۔ ٹینڈیا کی ریٹ ہے؟ 300 روپے دھڑی۔ 300 روپے دھڑی، ایہہ وی 60 روپے کلو ہے۔ چھوٹے بھائی، کریلا کی ریٹ ہے؟ کریلا 500۔ 500 دی دھڑی، کریلا 500 دی دھڑی۔ تے کالے ٹینڈے؟ کالے ٹینڈے 600۔ 600 روپے دھڑی۔ ایہہ کل والا ہی ریٹ ہیگا، کل وی 600 روپے دھڑی سی۔ کالے ٹینڈے جیہڑے نا، کل وی 600 روپے دھڑی سی۔ تہانوں پتہ کریلے وچ پنج چھ ورائٹیاں، کریلا مختلف ریٹ which ہیگا، 500، 600 وی ہے کریلا، کیونکہ جیہو جیہا کریلا ہے، اوہو جیہی اوہدا ریٹ وی ہے۔ لالا، میتھی کی ریٹ ہے؟ لالا، میتھی کی ریٹ ہے؟ جی، 300 دی 5 کلو۔ 300 دی 5 کلو۔ تے دھنیا؟ دھنیا 200 دا 5 کلو۔ 200 دا 5 کلو۔ بھنڈی the rate پتہ کری۔ لالا، کی ریٹ بھنڈی پائی؟ بھنڈی 800۔ بھنڈی 800۔ 800 روپے دھڑی۔ پکا ریٹ؟ 800 روپے دھڑی، 160 روپے کلو۔ 160 روپے کلو۔ دکاناں تے 250 روپے کلو۔ دکاناں والے نوں آکھی دا تاں ہے کہ یار جائز مناسب لے لو۔ دکاناں تے 250 روپے کلو۔ نہیں تے آکھی دا یار جائز مناسب لے لو، منافع تاں لینا ہے، لیکن جائز مناسب۔ توریاں منڈی 80 روپے کلو، 70 روپے کلو، دکاناں تے 150 روپے کلو۔ بھائی، ایہہ قسم والی گل، حقیقت تیری گل ہے۔ میں وی اک کولوں کل پچھیا سی، میں کہیا یار 300 روپیہ اوتھے ریٹ ہے۔ چینڈی ایتھے 120 روپے کلو، دکاناں تے 250-300 روپے کلو۔ اوہنے مینوں 150 روپیہ ہی سنائی ہے۔ دکان تے؟ ہاں جی۔ نہیں، ریڑھی لئی پھردا سی، کہندا بھائی 150 روپیہ۔ میں کہیا کل یار ریٹ تاں ہیگا سی 300 روپیہ اوتھے۔ کہندا خرچے بڑے نیں، اتنے کو خرچے ہین کہ میں یار، کی ریٹ ہے چٹے ٹینڈے؟ ٹینڈے 600 روپے 5 کلو، 120 روپے کلو ٹینڈے چیک کرو۔ بڑے پیارے ٹینڈے، بہت زبردست ٹینڈے، کمال دے ٹینڈے۔ Brand, brand. ادھر کیمرہ مارو نا اتے۔ نہیں، نہیں، سوہنے، بہت سوہنے، بہت سوہنے۔ کیسا ٹینڈا ہے؟ سارے نوہاں والے ٹینڈے۔ ایہنوں دے، بھر لے توں وی کوئی دو۔ 500؟ کہندا 500۔ 500 نہیں، 600۔ چلو کوئی وادھا گھاٹا کر لے یار۔ 550 دے۔ جا، ہن وی خوش نہیں تے فیر۔ لالا، امبیاں کی ریٹ نیں؟ امب 400 روپے دھڑی بول جی۔ 400 روپے دھڑی۔ تے ہائی بریڈ مرچ؟ High bread 600۔ 600 روپے دھڑی۔ ہائی بریڈ دا جیہڑا ریٹ ہمیشہ ہی بڑا رہیا ریٹ۔ اجے ہن تاں کوئی سستی ہو گئی، نہیں تاں ایہہ تاں 1000 روپے دھڑی، ہاں، 1500، 1000 روپے دھڑی اینا تک رہندی۔ ماشاءاللہ وادھو آ گئی، 600 روپیہ۔ جی، 600۔ چاچو ادھر۔ ہن گاہک وی تاں نخرا کرن لگ پئے۔ کی ریٹ ہے؟ پالک کی ریٹ ہے؟ 150 روپے دھڑی۔ 150 روپے دھڑی، 30 روپے کلو، ٹھیک ہے نا؟ 30 روپے کلو منڈی the rate ہے۔ اج کل جیہڑا نا دو تن سودے بہت زیادہ آندے نیں۔ جیہڑے ٹنڈے ہو گئے، بھنڈی ہو گئی، کریلے ہو گئے، ایہہ جیہڑا نا یا توری ہو گئی۔ کیونکہ توری the rate انشاءاللہ جا کے پچھنے آں کہ توری دا اج the rate کی ہے، کیونکہ کی ریٹ ہے؟ 500۔ 500 روپے۔ 450۔ نہیں، جیہڑا صحیح ریٹ دے رہیا نا، اوہ دسو۔ ریٹ کوئی نہیں۔ ریٹ 400 تک دے دینا ہن۔ اچھا، 400 دے دئیے کہ نہیں؟ ایہو ہی ریٹ دئی دا پیا۔ وی دے رہیا، 400 وی دے رہیا، 500 وی پا رہیا۔ مطلب یعنی تن ریٹ اوہناں نے کیتے۔ جیہڑی شاپر والی توری، اوہ 350، 300 روپے دی وکدی پئی، لیکن اوہ تھوڑی جیہی وڈی ہوندی ہے توری۔ ہے نا، سبزیاں کوئی سستیاں نیں؟ سبزیاں ساریاں سستیاں ہو گئیاں نیں۔ ہیں؟ سارے سودے سستے ہوئے نیں۔ بینگن 150 روپے دھڑی، گھیا 100، 150 روپے دھڑی، کالے ٹنڈے 500 روپے دھڑی۔ ٹوٹل ایس مہینے دے وچ نا 3 دن سبزی مہنگی ہوئی۔ ہاں جی۔ تے حال دعائی پے گئی۔ ہن سستے ہوئے سارے سودے۔ جے ہن سستے ہوئے تے نیڑے کوئی نہیں آ۔ ہاں جی۔ نیڑے کوئی کھاندا ہی سارے کوئی۔ بھائی لگے سستے ہوئے۔ کہندے نیں جی پئی اگے۔ فیر ناشکرے ہو جاندے۔ ہاں جی۔ ایہہ وی گل۔ لاہور دی جیہڑی عوام ہے، سبزی مہنگی کھاندی، سستی نہیں کھاندی۔ فیر ناشکرے ہو جاندے نیں، گل۔ ایہہ 500 روپے دھڑی۔ 500 روپے۔ کالے دیسی ٹنڈے نویں۔ میں کہیا، اج کی گل ہے، بھنڈی نہیں لائی؟ کی ریٹ ویچی آ؟ 650 ویچی۔ 650 ویچی۔ اچھا، بھنڈی دے دو تن ریٹ ہی چلدے پئے۔ بھنڈی فرقو سر ہوندی ہے، کچی ہوندی ہے، پھر نارمل ہوندی ہے۔ ٹھیک ہو گیا سر، ٹھیک ہو گیا۔